بلکہ کائنات نے ارشاد فرمایا ومن اظلم ممن منع مساجد اللہ ان یذکر فیہا اسمہ وسعى في خرابها اولئک ما كان لهم ان يدخلوها الا خائفین لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظیم۔ سب تو وڈا ظالم وہ ہے جڑا مسجد وچ آن تو لوگاں نو منع کرے، این یذکر فیہا اسمہ، جڑا مسجداں دے وچ اللہ دے ذکر نو روکے، وہ ساریاں تو وڈا ظالم ہے۔ وسعی فی خرابیہا، اور جڑا مسجد دی خرابی دے واسطے کوشش کرے، ایسے وہ لوگ نے اولئک ما کان لہم ان یدخلوها الا خائفین، یہ لوگ نے جڑے اللہ تعالیٰ دے عذاب دے مستحق ٹھہرن گے۔ لہم فی الدنیا خزی ولہم فی الآخرۃ عذاب عظیم، دنیا دے وچ بھی انہاں دے واسطے رسوائی ہے اور آخرت دے وچ بھی انہاں دے واسطے سخت عذاب ہوئے گا۔